اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما خلقت الجن والانس خلقت الجن والانس الا لیعبدون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، بزرگو، احترامات لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرانگا کہ اللہ واسطے عبادت کر کے تو دیکھ، اللہ دی ذات نو راضی کرن واسطے عبادت جو آدمی کردہ پھر اللہ اس نو لذت بھی عطا فرماندہ اور ایسے انسان تے اپنی رحمتاں دے میرا رب نزول بھی فرما دیندہ۔ تو عام تے یہی سمجھیا جاندہ ہے کہ اللہ دی عبادت صرف یہ ہے کہ آدمی 5 وقت نماز ادا کر لے، صرف اس نام دا نہیں، اس بات دا نام ہی اللہ دی عبادت ہے کہ سال بعد رمضان المبارک دا بابرکت مہینہ آ جائے تے اس دے روزے رکھ لے جال، یا سال بعد اللہ توفیق عطا فرما دے تو حج کر آئے، مال ہے تے سال بعد وہ اپنے مال دی زکوٰۃ ادا کر لے، صدقہ خیرات دے لے تو اس نے اپنے رب دی عبادت دا حق ادا کر دیتا ہے۔ حضرات، صرف اس بات دا نام ہی اللہ دی عبادت نہیں، اللہ رب العالمین دی عبادت یہ ہے کہ ہر وہ کام کرے جس کام تے اس دا رب اندے تے راضی ہو جائے، وہ کام ہی عبادت ہے، اور ہر اس کام تو بچ جائے جیڑے کم دی وجہ نال اس دا خالق، اس دا مالک، اس دا داتا اندے تے ناراض ہو جاندہ ہے، اس کم تو انسان باز آ جائے، ان دا نام اللہ دی عبادت ہے۔ جس چیز دا رب العالمین حکم فرمان انہوں انسان اپنا لے، اور جن دے تو میرا مالک منع کر دے ان دے تو انسان رک جائے، اور اپنی زندگی دے اندر ہر انسان کوشش کرے
کہ میں وہ عمل کراں چاہے وہ بڑا ہے چاہے وہ عمل چھوٹے تو چھوٹا ہے، جیڑے عمل دی وجہ نال میرا رب میرے تے راضی ہو جائے۔ رب راضی ہو جائے تو بڑی کامیابی ہے، دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی۔ اگر رب العالمین ناراض ہو گیا ان دی دنیا تے بھی بربادی ہے، آخرت واسطے بھی ان دی بربادی ہے۔ رب راضی ہو جائے ساری دنیا ناراض ہو جائے ان دا کوئی وال بھی ونگا نہیں کر سکدا، تے جے میرا رب ناراض ہو جائے ساری دنیا انہوں سلام کرن والی ہوئے، او بندہ نہ دنیا تے عزت پائے گا نہ آخرت نو عزت پائے گا۔ تو اس واسطے میرے بھائیو آؤ ذرا غور فرمانا اج دے خطبے دے اندر میں اسی بات دا تذکرہ کراں گا کہ اپنے رب واسطے تو عبادت کر کے دیکھ، مرد ہے تے تد بھی، عورت ہے تے تد بھی، جوان ہے تے تد بھی، بزرگ ہے تے تد بھی، ایک دفعہ اللہ نال جڑ کے تے دیکھ لے، اپنے مالک دے نال اپنا تعلق جوڑ کے دیکھ، پھر رب العالمین تینوں کنیاں عزتاں نال ہم کنار فرمائے گا۔ اور انسان اصل مقصد ہے ہی ساڈا دنیا دے اندر آن دائے وے کہ ان دی عبادت کیتی جائے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ رب العالمین سانو بنایا اور اللہ ذوالجلال ساڈے بنان دا مقصد بھی آپ بیان فرما رہے نے۔ او دنیا جہان دے لوگو، مرد نے دنیا جہان دے اندر بسنے والے انسان نے یا جن نے، فرمایا توانو میں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ پتہ اے لگیا ہر حالت دے اندر، ہر حالت دے اندر بندہ اپنے رب دی عبادت کردا رہے، جیڑا کرے گا وہ تر جائے گا، جیڑا نہیں کرے گا وہ ناکام ہو جائے گا۔ اللہ فرماتے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ رب العالمین فرماندے نے میں موت زندگی پیدا کر کے پھر انہاں لوگاں نو آزمانا ہے کیڑے اچھے عمل کر دینے۔ حضرات رب نے ایویں تے نہیں نہ دنیا دے اندر بھیج دیتا کہ 50 سال یا 60 سال زندگی گزار کے بس موت آ جائے گی تے موت تو بعد قبر وچ چلا جائے گا، اے وجود مٹی بن جائے گا تے گل مک جائے گی۔ نہیں میرے ویرا، اللہ ذوالجلال والاکرام نے موت زندگی عطا فرما کے پھر سانو دیکھنا کہ انہاں لوگاں دے اندر کیڑے اچھے عمل کرن والے نے کیڑے برے عمل کرن والے نے۔ تو اچھا تے او ہوئی ہے نا جیڑا اپنی زندگی دا مقصد پہچان کے زندگی گزار جائے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام دے جننے بھی نبی آئے نے، اللہ دے جننے پیارے پیغمبر رسول آئے نے، ہر آن والے نبی نے اپنی قوم نو اللہ دی دعوت دیتی ہے، اللہ دی طرف
بھی بلایا ہے۔ نوح نبی نے اپنے رب دی دعوت دیتی ہے، ابراہیم آئے تے رب دی دعوت دیندے رہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی رب دی عبادت دی دعوت دیندے رہے۔ پھر جن نبی آئے اللہ دی عبادت اندر اپنی زندگی گزار کے چلے گئے۔ آمینہ دلال دنیا تے تشریف لے آئے، وہ بھی اپنے رب دی عبادت کر دے دنیا تو زندگی گزار گئے۔ میرے ربا کیڑے ویلے تیری عبادت کریے، رمضان دے مہینے اندر ہی صرف عبادت یا 8 دن بعد جمعے والے دن تیری عبادت کریے تے حق ادا ہو جائے گا، یا 5 نمازاں ادا کر لئیے اللہ تیری عبادت دا حق ادا ہو جائے گا۔ میرے ربا مسجد وچ آ کے تینوں یاد کر لئیے تے تیری عبادت دا حق ادا ہو جائے گا۔ فرمایا نہیں نہیں، میری عبادت دا حق تد ادا ہوئے گا کہ ہر حال دے اندر ہر کیفیت دے اندر تسی مینوں یاد رکھو گے، میری عبادت دے اندر رہو گے۔ آؤ ذرا اللہ دا قرآن سناواں، اللہ اللہ اے ایڈیاں پیاریاں قرآن دیاں ہے تامنے۔ اللہ فرماندے نے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار ربنا انک من تدخل النار فقد اخزیتہ وما للظالمین من انصار۔ اے آیات اس آیت تو لگے سورت دے ختم ہونے تک ایڈیاں پیاریاں اللہ دے قرآن دی آیات نے میرے تے تو آڈے پاک پیغمبر جناب حضرت محمد کو صلی اللہ علیہ وسلم نا ہر روز رات نو میرا محبوب جدو تہجد واسطے اٹھ دے، میرے آقا جدو تہجد واسطے بیدار ہوندے تے اللہ دے پاک نبی اینا آیتاں دی تلاوت کر دے تے پھر تہجد ادا فرمان دے۔ اللہ میری تواڈے نصیباں دروی کر دے قرآن پڑھنا۔ اللہ فرمان دے نے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ آسمانہ دی بناور تے زمین دا بنانا اور دن تے رات دا آنا، اے عقل والے واسطے دے اندر اللہ نے بڑی نشانیاں رکھیاں نے۔ آسمان دی بناور تے بندہ غور کر دے، زمین دی بناور تے غور کر دے، کدی دن آمدہ تے رات چلی جاندی ہے، پھر رات آمدی ہے تے دن چلا جاندی
جامدا ہے انہاں ساریاں چیزاں تے جدو بندہ غور کردا ہے نا او عقل والا بندہ جدو انہاں چیزاں نو ویندا تے غور کردا ہے اودو اللہ دی عبادت تو بلا غافل کیویں رہ سکدا ہے اون دے دل و دماغ دے اندر اے تے ضرور بات آ جاندی ہے کہ ایڈے وڈے آسماناں نو بنان والا بھی تے کوئی ہے وے زمین نو ٹھہران والا اے بھی تے کوئی ہے وے نا اوے دن دا آنا تے رات دا چلا جانا کدی دن آ رہے ہے دن چڑھ دے تے رات چلی جاندی ہے رات جاندی ہے تے دن چڑھ جاندا ہے سورج دا آنا جانا عقل مند واسطے دے اندر بڑیاں نصیحتاں نے پر ہے تے اون دے واسطے جیڑا غور و فکر کرے تے جیڑا غور فکر کردا ہی نہیں وہی فکر کرے گا جنہیں اپنے مقصد نو پہچانے ہے جنہیں اپنا مقصد صرف کھان دا سمجھے ہے کہ دنیا دے اندر میرے آن دا مقصد صرف کھانا ہے پیانا ہے تے پہنا ہے یا لمبیاں چوڑیاں کوٹھیاں بلڈنگاں بنانی ہے اس پاپی نو کی پتہ ہے انہوں اللہ دے نال کی تعلق ہے میرے یا ربا میں دسنا اے چاہنا وا اللہ تیرے قرآن وچوں میرے یا ربا تیرے قرآن دیاں ایتاں پڑھ کے میں تیرے بندیاں نو سمجھانا اے چاہنا وا کہ تو آنا عبادت میری کرو ربا کدوں تیری عبادت کیتی جائے کیڑے ویلے اللہ فرماندے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار رب العالمین فرماندے نے او میرے او بندے او میرا ذکر کرنا جے میری عبادت کرنی ہے اوے اللہ دی ذکر کرنا اون دی عبادت ہی ہے نماز پڑھنا اون دی عبادت ہی ہے صدقہ خیرات دینا اون دی عبادت ہی ہے ہر حال اندر اس رب نو بندہ یاد رکھ دے اے ساریاں چیزاں میرے رب دی عبادت ہی ہے اللہ فرماندے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم او میرے او بندیو میرا ذکر کرو اللہ کدوں فرمایا کھڑے ہو تے تد بھی مینو یاد کرو میرا ذکر کرو جے بیٹھے ہو تے تد بھی میرا ذکر کرو بیٹھے ہو تے مینو پھر بھی یاد کرو اور لیٹے ہو تے مینو پھر بھی یاد کرو او انسان دیا ہے تینی حالتاں نے نا یا تے کدی کھلوتا ہوئے گا کاروبار کر دے اپنی دکان تے کھلوتا ہے میاں دفتر دے اندر منڈی دے اندر یا تے کھلوتا ہے یا بے جامدہ ہے یا پھر تھکیا ہے تے لیٹ جامدہ ہے واہ میری ربا تو اپنے بندے تے بندیاں نو دس دیتا ہے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض او میرے بندے کھلوتا ہے مینو یاد کر بیٹھا ہے میرا ذکر کر لیٹ گیا تے میرا ذکر کر اور حال اندر بندہ اپنے رب دی عبادت کرے میرے یا ربا جیڑے تیری عبادت وچ لگے رہن گے اے اللہ
تیرے جیڑے بندے نے وہ تیری عبادت کر دے میرے اللہ جدی کاروبار وچ تجارت وچ بھی لگے ہوندے نے فرمایا جیڑے میرے نے جیڑے میرے پیارے نے انہاں دی تجارت میری عبادت تو غافل انہاں دی او تجارت انہاں دا او کاروبار جیڑا اوندا کاروبار تے تجارت میری غافل میری عبادت تو انہاں نو غافل نہیں کرن گے جے ہو گئے تے پھر میرے قادے نے میرے تے دادی نے کہ انہاں دیاں تجارتاں انہاں نو میری عبادت تو غافل نہ کرن فرمایا رجال اللہ تلہیم تجارت رجال اللہ تلہیم تجارت ولا بیع عن ذکر اللہ وإقام الصلاة وإیتاء الزکاة یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار اللہ ذوالجلال فرماندے نے جیڑے میرے بندے میرے پیارے نے نا انہاں دی تجارت انہاں دی تجارت انہاں دا لین دے کاروبار میرے ذکر تو انہاں نو غافل کردا انہاں دی تجارت میرے ذکر تو انہاں نو غافل نہیں کرے گی اور لوگوں اے ہوئی تے گل رب سمجھاندا جاندا ہر حال وچ میری عبادت کر اوے مزہ تے تادیے ادھر دکان تے بندہ کھلوتا ہے ادھر حیا علی الصلاۃ حیا علی الفلاح دا آواز آ گیا ان ایک پاسے رب دا در نماز دا آ گیا اللہ دی عبادت دا ہوکا لگ گیا دجے پاسے دکان تے گاگ آ گیا سودا خریدن واسطے آ گیا جیڑا رب دا پیارا او اندہ بس بھائی ان میں سودا نہیں دیوانگا ان میں دکان نہیں چلاوانگا ان میں کاروبار نہیں کرانگا ان میں تجارت نہیں کرانگا ان ٹائم میری تجارت دا مک گیا تے اللہ دی عبادت دا شروع ہو گیا جیرے رب نے میں نو بنایا ان ٹائم ان دی عبادت دا شروع ہو گیا میری تجارت دا ٹائم مک گیا میرے دفتر دا ٹائم مک گیا ہے میرے کاروبار دا ٹائم مک گیا میرے کارخانے دا ٹائم مک گیا ان ٹائم میرے اس رب دی عبادت دا شروع ہو گیا نماز دا صدا پہ گیا اوتے ہی دکان بند کیتی ہے گاہک دکان تے کھلوتا ہوں دی پرواہ نہیں کردا سودا بیچن والا سودا لین والا کھلوتا ہے پر ان دی پرواہ نہیں کردا کیوں اس واسطے انہیں اپنے مقصد نو پہچانے ہیں انہیں اپنے مقصد نو جان لیا ہے کہ رب نے میں نو بنایا تے اپنی عبادت واسطے وے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ او انسان میں تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے ہن ذرا اللہ واسطے ان دی عبادت کر کے تے ویکھ پھر لذت کیویں آندی ہے جناب جبریل علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے اور بھی گلاں باتاں کیتیاں تے ایک سوال میرے آقا کولو جناب جبریل کر دینے سونیا مینوں دسو احسان کی چیز ہے احسان اللہ دے نبی احسان کی ہے تے میرے محبوب پیغمبر نے جواب دیتا احسان وے جدو بندہ اللہ دی عبادت کردا ہے تے او بندہ جیڑا اللہ دی عبادت کر رہا ہے اون دے ذہن دماغ اندر اے ہوئے کہ میں اپنے رب دا دی
دیدار کر رہا. او دوستا انج آسان مطلب سمجھ لے, بندہ نماز پڑھتا ہے, قیام اندر کھلوتا ہے, لذت کیوں نہ آ جائے, نماز دا مزہ کیوں نہ آ جائے. بندہ نماز نیت ہے, مکی مسجد وچ آیا ہے, انہیں نماز نیت لئی ہے, اللہ اکبر کہہ کے قیام وچ کھلو گیا ہے, نظروں دی سجدے دی جگہ دے ان دا ایمان کہندا ہے, ان دے جذبات محبت کہہ رہنے کہ میں اپنے رب دا دیدار کرنا پیا. جیڑے رب دی عبادت کر رہا اس رب دا دیدار بھی کر رہا, جیڑے رب اگے قیام وچ کھلوتا اس رب دا دیدار بھی کر رہا, جیڑے رب اگے رکوع جان والا اس رب دا دیدار بھی کر رہا. میں جیڑے رب اگے سجدے پہ لگیا میں اس اپنے رب دا دیدار بھی کر رہا, اپنے رب نو میں ویکھ رہا, اپنے رب نو. اور محبتہ جڑ جان, یار دی یاری نال, یار دے یار نال محبت ہوئے, پیار ہو جائے, انہوں ستیا خواب وچ بھی یاری نظر آندے, اور کائنات دے یار ایک پاسے ہو جان, کائنات دیاں محبتہ ایک پاسے ہو جان. ذرا اپنے رب نال محبت پا کے تے دے, اپنے رب دی عبادت تے کر, اس لذت دے نال, اس مزے دے نال. عبادت دا ٹائم ہے, کاروبار چھڑ کے تے دے, عبادت دا ٹائم ہے, یاراں دیاں یاریاں چھڑ کے تے دے, عبادت دا وقت ہے, نماز دا ٹائم ہے, دوستاں دی دوستی نو ذرا چھڑ کے تے دے. اور تاجر ہے, نماز دا وقت ہو گیا ہے, تجارت چھڑ کے تے دے, پھر دیکھ رب ذوالجلال تینو کتنی لذت عطا کرے گا. پڑھے گا نماز تینو رب سکون عطا کرے گا, پڑھے گا نماز میرا رب تیرے دکھ دور کرے گا, پڑھے گا نماز میرا رب تیریاں آئیاں مصیبتہ ڈال دے گا. پر ہوئے گا اس وقت جدو میں تے تو عبادت صرف رب واسطے کر کے وکھاوا گے. نبی پاک علیہ السلام فرماندے نے, پیارے جبریل احسان اے وے کہ بندہ اللہ دی عبادت کر دے تے اون دا یقین ہوئے کہ میں اپنے رب دا دیدار کر رہا ہوں, اپنے رب دا دیدار کر رہا. فرمایا جے اے نہیں تے پھر اے تے ہوئے کہ میرا رب مینو ویکھ رہا ہے. اے تے بڑی گات بندے دا یقین ہوئے کہ میں رب دا دیدار کر رہا. فرمایا جے اے نہیں تے پھر اے تے ہوئے کہ میرا رب مینو ویکھ رہا ہے. اور لوگو اے بھی بڑی بات ہے. بندے نماز ویکھو نا, اوے کوئی بچہ ہوئے ان دا دل کر دے میں نماز پڑھا تے میرا ابو مینوں ویکھو, کیونکہ چم چنگا باپ بیٹے نو نماز پڑھدا ویکھے گا. ان دا باپ بھاویں بے نماز کیوں نہ ہوئے, بھاویں اللہ دی عبادت تو دور رہن والا کیوں نہ ہوئے, لیکن ان دی آنکھاں دے سامنے بیٹا نماز پڑھے گا تے باپ کے کنا خوش ہو جائے گا. بیٹی نماز پڑھ دیئے ماں کے کنی خوش ہو جائے گی. شاگرد نماز پڑھ دے استاد دیکھ کے کنا خوش ہو جائے گا. اوے مرید نماز پڑھ دے, پیر ہووے پیر نہ ہووے, او ولی ہووے ولا نہ ہووے, کوئی نانگے شاہ گھوڑے شاہ دی پوجا کرن والا پیر نہ ہووے, سچا پیر ہووے ان دا مرید اگر نماز پڑھ دائے پیر ویندہ ان دا دل خوش ہو جائے گا. یار میرا مرید اللہ دی عبادت کر رہا ہے, اور لوگوں میرا رب کنا خوش ہوندہ ہوئے گا جدوں بندے دا ایمان
اے یقین پختہ ہو جائے کہ میں نماز پڑھنا تے میرا رب مینوں ویندا پیا ہے، میں عبادت کرنا تے میرا رب مینوں دیکھ رہا ہے، پھر نماز دی لذت ود جائے گی، ہر عبادت دی لذت اور ہو جائے گی۔ جیڑی بھی عبادت اللہ دی کرے گا ان دی لذت ہی اور ہو جائے گی۔ اللہ کرے ساڈا ایمان تے یقین ہو جائے، اسی اپنی نماز اندر اپنے رب دا دیدار پہ کرنے ہاں۔ میرے بھائی ذرا غور فرماؤ نا، اللہ دی عبادت کر ہر حال دے اندر، کھلوتا ہے تے ان دی عبادت کر، بیٹھا ہے تے انہوں ہی یاد کر، لیٹا ہے تے انہوں ہی یاد کر، کاروبار کرنا تے تیری یاد وچ میرا رب ہووے، میاں تجارت کرنا تے تیری یاد اندر میرا رب ہوئے، رب نو کسے حال وچ نہ بلایا کر۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے تیرے آقا دی آخری وقت آخری لمحات نے، بیماری والے موت دی بیماری والے ایام نے، امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، اللہ دے پاک نبی نو غشیاں تے غشیاں آ رہیاں نے، میرے پاک نبی نو بار بار بے ہوشیاں ہوشاں دیے تے پھر بے ہوش ہو جاندے نے، تے آقا پتہ ہی جدو ہوش وچ آندے تے کی فرماندے، عائشہ مینوں 10 لوگاں نے نماز پڑھ لئی ہے کہ نہیں؟ اوے کنا تعلق ہے اللہ دی عبادت نال، حالا میرا تواڈا حال کی ہے؟ بیماری شدت اختیار کر جائے، موت دا ٹائم نظر آئے، اسی آنے فلانا مینوں مل جائے، فلانا مینوں مل جائے، کوئی نصیحت کر دے، پر میرے تیرے پیر و مرشد آخری ویلے غشیاں تے غشیاں آ رہیاں نے، تے آپ نو فکر لگے ہے، تے نماز دا فکر لگے ہے، اللہ دی عبادت دا فکر لگے آئے۔ اللہ دے نبی فرماندے نے، عائشہ نماز لوگاں نے پڑھی ہے کہ نہیں پڑھی؟ محبوب جی انتظار ہی کر دے پینے، صحابہ انتظارہ وچ کھلوتے نے، آقا تے نماز پڑھا دے۔ میرے نبی دی طبیعت وچ ذرا تھوڑا جہا بیماری وچ فرق آیا، طبیعت سنبھل دیئے، کمزوری تے بہت بڑی ہے، تے آقا فرماندے نے، عائشہ پھر انج کرنا، ہن ذرا تھوڑی جی طبیعت میری سنبھل گئی ہے، تے میری عائشہ 2 صحابیاں نو بلاؤ، میں مسجد میں جا کے نماز ادا کر آواں، اللہ دی عبادت میں جا کے کر آواں۔ ماں جی عائشہ فرماندیاں نے 2 صحابیاں نو بلایا، اللہ دے پاک نبی انہاں دے کندھیاں تے اپنے نبوت والے ہاتھ رکھ دینے، او گجرا والے دیا ویرا ذرا غور دے کر لے، میرے وال ویکھنا۔ ماں جی فرماندیاں نے، انج اللہ دے پاک نبی نے 2 صحابیاں دے کندھیاں تے ہاتھ رکھیا، آپ تردے نے تے میرے دل وچ خیال آ جاندا ہے، عائشہ اپنے محبوب نو ذرا ویکھ تے صحیح، ایڈی کمزوری ہے، اینی بیماری شدت دی ہے، آقا کیویں مسجد وچ جاندے نے؟ ماں جی فرماندیاں نے، صحابہ ٹردے نے، صحابی ٹردے نے، میرے آقا کندھیاں دا سہارا لے کے ٹردے نے، کمزوری بیماری نہیں ہے، اللہ دے پاک نبی دے پیر کسیٹ دے جا رہے نے، میرے نبی دے پیر کسیٹ دے آپ مسجد وچ نماز واسطے تشریف لے گئے۔ اوے میں تو کاروبار نہیں
چھڈ دے اللہ دی عبادت چھڈ دینے نماز چھڈ دیواں گے آکھاں گے بڑے وڈے مسلمان میں عاشق رسول وہابی بھی کہے گا میں عاشق رسول دیوبندی بھی کہے گا میں عاشق رسول بریلوی بھی کہے گا میں عاشق رسول او تو ہوئے گا میں تیری محبت وچ شک نہیں کردا پر کدی او ویلے سوچیا تے کرنا جدو اذان ہوئی ہے تے میں مسجد وچ نہیں جاندا تے میرے پیغمبر تولو تے چلیا نہیں سی جاندا اللہ دے نبی تے کندھیاں دا سارا لے کے پیر کسیٹ دے میرے آقا مسجد وچ چلے گئے رب دی عبادت واسطے حضرات پتہ لگیا میرے نبی اللہ دی عبادت کیتی ہے اس شوق نال کہ میرا رب راضی ہو جائے تمہیں تے میں اللہ دی عبادت ذرا کر کے تے دیکھئے پھر اللہ عطا کی کردہ ہے رب دی رضا واسطے قیام کر کے تے دے رب دی رضا واسطے اپنے مالک دی خوشنودی واسطے عبادت تو کر میرا رب اتے تیرے رحمتاں دی بارش پا دے گا اللہ اللہ میرے نبی دی تے ساری زندگی اللہ دی عبادت وچ ہی گزر گئی کدھرے آقا 5 نمازاں ادا کر رہے ہیں کدھرے میرے پاک پیغمبر رات نو تہجد دی نماز ادا کر دینے کدھرے میرے پیغمبر فجر تو بعد اشراق دی نماز ادا کر رہے ہیں کدھرے ضحا دی نماز میرے پیغمبر ادا کر رہے ہیں میرے پیغمبر نو جدوں ویکھے اللہ دی عبادت اندر ہی دیکھے اللہ دی عبادت کر دیا میرے پاک پیغمبر نو ہی دیکھے گا اوے تے نبی دے یارا والوی وے کنا شوق اللہ دی عبادت دا میرے پاک پیغمبر ایک دن تشریف فرمانے آقا فرماندے نے میرے صحابہ مینوں اے تے دسو نا اج کیڑا بندہ ہے جن نے روزہ رکھیا روزہ رکھنا عبادت کیندی ہے صرف رمضان دے روزے رکھنا عبادت نہیں نفلی روزے رکھنا عبادت ہے میرا پیغمبر 13 14 15 چند دی تاریخ دا ہمیشہ روزہ رکھ دے میرے پیغمبر جمعرات دا روزہ رکھ دے میرے پیغمبر رمضان تو علاوہ سوموار دا روزہ رکھ دے کیوں رکھ دے اللہ دی عبادت سمجھ کے اور کیوں نہیں کملیا رکھ دا کیوں غافل ہو گیا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا اللہ دی عبادت کر دے نظر آ مشکل آئے تے رب دی عبادت کر دے نبی نظر آئے سورج گرہن لگے نبی نو ویکھ حدیث دے اندر نبی مسجد وچ نماز پڑھاندا نظر آئے چن گرہن لگ جائے میرے پیغمبر آ کے اللہ دی عبادت کر دے نظر آ جائے میاں زلزلہ آئے اللہ دی عبادت کردہ نبی نظر آ جائے سفر تو واپس آ میرے پیغمبر رب دی عبادت کر دے نظر آ جائے میرا نبی سفر اندر جائے اللہ دے پیغمبر رب دی عبادت کر دے نظر آ جائے او لوگوں میرا پیغمبر دے ہر ویلے اللہ دی عبادت ویچی رہندے اسی اس پیغمبر دے امتی کیوں غافل ہو گیا کیوں نہیں اللہ دی عبادت کر دے اور رب ذوالجلال دے پیغمبر آپ دے پیارے صحابی میرے آقا فرماندے نے میرے صحابہ مینوں دسو اج بھلا روزہ کنے رکھیا ہے روزہ کن نے رکھی ہے حضرت ابو بکر کو رضی اللہ تعالی
آنو آندے نے محبوب میں روزہ رکھے ہے، نفلی روزہ، فرضی روزہ، فرضی تے سارے ہی صحابہ رکھ دے سن، آپ نے فرمایا روزہ کن نے رکھے ہے؟ حضرت ابو بکر عرض کر دے نے محبوب میں روزہ رکھے ہے۔ نبی پاک علیہ السلام نے پھر فرمایا آج مسکین نو بھائی کھانا کن نے کھلایا ہے؟ اور روزہ رکھنا بھی عبادت رب دی، کسے مسکین نو کھانا رب واسطے کھلانا عبادت گندی ہے میرے اللہ دی ہے۔ او حضرت ابو بکر آندے نے محبوب میں آج مسکین نو کھانا بھی کھلایا ہے۔ محبوب نے پھر فرمایا کون ہے جن نے آج بیمار پرسی کیتی ہے؟ آقا میں بیمار پرسی بھی کر کے آیا۔ محبوب نے چوتھی مرتبہ فرمایا کون ہے جن نے آج مسلمان دا جنازہ پڑھیا ہوئے؟ آئے حضرت ابو بکر پھر آمدے نے محبوب میں جنازہ بھی پڑھ کے آیا۔ او کتنے نصیبہ والے، کتنا شوق اللہ دی عبادت دا، کتنا ذوق اللہ دی عبادت دا، کتنا رب نال تعلق جوڑیا ہے۔ تو بھی جوڑ کے تے دیکھ رب دی عبادت ہے کوئی تے سمجھانا جانا۔ اوہ اونا دے میاں اللہ ذوالجلال نے اونا صحابہ دیاں آداوانو ایمیں اپنا قرآن نہیں سی بنایا، اللہ نے اونا صحابہ دی ایک ایک آدانو قرآن اندر نہیں لے آمدہ۔ فرمایا محمد رسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ ذوالجلال میرے پیغمبر دے صحابہ دے تذکرے، اونا دی نماز دے تذکرے، او قیام وچ کھلوتے رب نے قرآن بنایا، اونا رب واسطے رکوع سجدے کیتے تے میرے رب نے تذکرے قرآن اندر فرما دیتے، اونا دیاں پیشانیاں دے رب اگے سجدے کر کر کے نشان پہ گئے تے اونا نشانہ دا رب نے قرآن بنا چھڑیا ہے۔ تذکرے رب نے قرآن اندر کیتے کیوں؟ وہ نہ جانیا کہ عبادت رب دی کرنی ہے، اپنی زندگی دا مقصد پہچان گئے۔ حضرت ابو بکر آمدے نے سنیا چارے کم میں کیتے نے تے میرے آقا نے پتہ کی فرمایا، فرمایا لوگو جیڑا بندہ اے چارے کم کر دے او جنتی ہے۔ او کون ہے؟ اوے نماز روزہ رکھنا اللہ واسطے، اے رب دی عبادت ہے، مسکین نو رب واسطے کھانا کھلانا رب دی عبادت ہے، بیمار دی بیمار پرسی اللہ دے حکم نال جا رہے ہیں، بیمار دی بیمار پرسی کر دے، میاں کوئی فوت ہو گیا ہے ان دا جنازہ پڑھ دے، اے ساریاں چیزاں رب دی عبادت ہی ہے تے جدو اے کر دے اللہ اندے بدلے اپنے بندے نو جنت عطا کر دیندہ ہے۔ رب واسطے کر گے، رب واسطے عبادت کر گے تے دیکھ صحابہ نے رب واسطے عبادت کی دیئے۔ حضرت عمر کو رضی اللہ تعالیٰ عنہ حضرات آخری فجر دی نماز پڑھان لگے تے خنجر و جمدائے، میرے پیارے عمر اپنی جان دی پرواہ نہیں کر دے، حضرت عبد الرحمن بن عوف نو پکڑ کے نبی دے مسلح تے کھڑا کر دیتا، آپ ڈگ پینے میرے عمر دے جسم وچوں پیٹ وچوں
خون دیاں تتیریاں چل دیاں بھیا نے وائے عمر تیرے جسم تے خنجر لگ جائے لیکن اللہ دی عبادت نو نہ چھڑے رب دی عبادت دا کتنا فکر ہے عبد الرحمن نو کھڑا کیتا صحابہ نو نماز پڑھا دیم دینے پھر گھر لے کے حضرت عمر فاروق نو رضی اللہ تعالیٰ نو دیر گزر گئی تے ایک ساتھی کہندہ ہے اوے میرے ساتھیو اے تے دسو عمر نے نماز بھی پڑھ لئی ہے کہ نہیں صحابہ نو کنا فکر ہوندا حضرت عمر زخمی ہوئے نے خون نکل رہا ہے دودھ پلاندے نے تے زخمہ دے رائی نکل جاندہ ہے کھجورہ دا شربت پلاندے نے تے اس زخمہ دے رائی نکل جاندہ ہے لیکن صحابہ دا اللہ دی عبادت نال ذوق ویکھ لے فکر ویکھ لے صحابی کہہ لگیا حضرت عمر نے نماز بھی پڑھی ہے کہ نہیں پڑھی ساتھی آندے نے یار ویکھتے صحیح عمر دی حالت کی ہے تے کفیت کی ہے اور لوگوں پتہ ہے لگیا میرے نبی دے صحابہ ہر حال وچ اللہ دی عبادت وچ رہندے رب دی عبادت تو غافل نہیں سر رہندے اے تے عمر نے نا مینوں یاد آیا اللہ اللہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بی بیو ذرا تسی بھی غور کرے آجے جمعہ پڑھنا دیوں تے کچھ لے کے دین دی بات گیا کرو بہ کے صرف گپا میں وقت ضائع نہ کر جائیاں کرو آم دیاں جیتے ہفتے دیاں گلنا ایک دوسرے نال کر کے آنے تے آن دا فیدہ کوئی نہیں عمل والی زندگی اپنا لے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد دی اندر تشریف لے آئے تے نبی پاک علیہ السلام نے کی ویکھیا مسجد دے دوواں ستونہ دے درمیان ایک رسی بنی ہوئی ہے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ رسی کا دے واسطے بنی ہے رسی بنن دی وجہ کی ہے صحابہ کردے نے سونیا ساڑی ماں ام المومنین سیدہ زینب رضی اللہ تعالی عنہ اے رات اللہ دی عبادت کر دیا نے او بی بیو ساڑی ماں میرے پیغمبر دی بیوی مومنہ دی ماں رات نو رب دی عبادت کرے اج دی ماں بہن رات نو ڈرامے ویکے میری ماں حضرت زینب رات نو اللہ دی عبادت کر دیا گزار دے میری بیٹی میری پہل میری ماں تیری رات گزرے تے موبائل تے نیٹ چلا دیا گزر جائے تیری رات انج برباد ہو جائے لوکاں نال گندیاں بےہودہ گفتگوواں کر کے تیریاں راتاں برباد ہو جا پتہ لگیا تو سمجھی نہیں تو تے یعنی یہ میرا رب کیڑا ویندہ پہ آئے ماں تو کملی چھپ جائیں گی باپ تو چھپ جائیں گی پہنا پائیاں تو چھپ جائیں گی پر عرش والے رب کو کوئی چھپ سکتا نہیں چھپ سکتا اس واسطے جیڑی ماں زینب نا اونا دے دن تے راتا اللہ دی عبادت وچ گزرے نے میری ماں پہن تے دن تے راتا رب دی عبادت تو غافل کیوں نے نبی پاک علیہ السلام نو صحابہ آمدے نے اللہ دے پاک نبی جی ایتھے ماں جی زینب رات عبادت کر دیا نے عبادت اللہ دی کر دیا نے تے جدوں عبادت کر دیا جدوں ماں جی تھک جان دیا نے محبت نہ عبادت نال اللہ دی عبادت دا ذوق تے شوق ہے صحابہ دے نے محبوب جی جدوں ساڈی ماں تھک جاندی ہے ایس رسی دا سہارا لے کے اللہ دی عبادت کری جاندیاں نے تھک دیاں نے تے اللہ دی عبادت نہیں چھڑ دیا محبوبہ عبادت کری جاندیاں نے میرے پاک نبی نے فرمایا میرے صحابہ رسی اتار دیو اے
رسی کھول دیو نال اللہ دے نبی نے فرمایا عبادت اونی دیر بندے نو کرنی چاہی دیئے جنی دیر اندہ دل نہ اگتا ہے جدو دل اگتا جائے وہ دو عبادت چھڑ دے کیوں وہ لذت نہیں رہے گی وہ خیالی اور پاسے چلا جائے گا رب بڑا مہربان ہے اور رب تے آمدہ ہے میرے بندے میں تیرے تے مشقت نہیں پاندہ میں تیرے تے کوئی مشکل نہیں لے آمدہ او لوگو اللہ دی عبادت کر کے ویکھو تے صحیح نا رب کی میں انعام دیندہ ہے اپنے عبادت گزار بندیانو میرے پاک نبی نے فرمایا جیڑا بندہ رات ارادہ کر دے رات ارادہ کیتا میں اٹھاں گا تے میں اٹھ کے کوئی نفل ادا کر لواں گا انہیں ارادہ کیتا بندہ سو جامدہ ہے چونکہ ارادہ عبادت دا کر کے ستا ہے نیت اللہ دی عبادت دی کر کے لیتے ہے تو بھی نیت کر کے لیتے اگر میری ماں میری یہ بہنے رات سون لگیا عبادت دی نیت کر کے لیٹی کر اللہ دی عبادت دا نیت کر کے سو جایا کر نیت کر کے اللہ میں رات نو اٹھاں گی تے تیری عبادت کراں گی میں تیرے سامنے سجدہ ریز ہو جاوا گی ان نہیں جا گئی بندے دے واس دی گل نہیں بندے تے اختیار میرے اللہ دا ہے کم دا اختیار ہے اللہ دا اختیار ہے بندے نو جاگ نہیں آئی لیکن نیت کر کے مرد بھی ستا ہے عورت بھی سو جاندی ہے میرے رب نو کنا پیارا انداز لگیا ہے کیڑے بندے دا جیڑا ہوتا ہی عبادت کرنے والا ہے عبادت دی نیت کر کے ستا ہے جاگ نہیں آئی فرمایا میرے عبادت گزار بندے تینو جاگ نہیں آئی نیت تے میری عبادت دی کی تھی نا تو نیت کر لئی میں تینو تہجد اجر و ثواب عطا کر دیواں گا اللہ دی عبادت کر کے اے تے نیت ہے کملیا نیت ہی کر کے وے اللہ کنے پاگ لگا دیندہ ہے فرمایا میرے بندے تو میری عبادت دی نیت کر کے لیتے ہے تینو جاگ نہیں آئی میں تینو تیری عبادت دا میں تینو تہجد دی نماز دا اجر و ثواب عطا کرانگا تے نال فرمایا سونیا میں تہجد دا اجر بھی دیوانگا تے جیڑی نیند او میں رب والو اندے تے صدقہ ہو جائے گا جیڑی نیند آ گئی نماز پڑھی نہیں اللہ دی عبادت کیتی نہیں نیت کر کے ان دی عبادت دی سون گیا ہے تینو اللہ تہجد دا اجر و ثواب بھی دے رہے ہیں تے رب اپنے بلو نیند اندے تے صدقہ کر رہے ہیں وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ اور انسان اپنی زندگی دا مقصد دے پہجا رب نے بنایا کا دے واسطے فرمایا جنوں انسانوں تو انہوں میں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے حضرت عبی بن کعب رضی اللہ تعالی انہوں اللہ کرے سانو بھی انجدہ تے اللہ تیری عبادت دا شوق پیدا ہو جائے اے نا عبی بن کعب فرماندے نے ایک انصاری صحابی تے ان دا گھر بڑا مسجد تو دور ان دا گھر سب تو زیادہ مسجد تو دور ہویا کردا پر میں صدقے جاوا او دوروں صحابی آگے با جماعت پنجے نمازہ پڑھدا گھر بھی مسجد تو دور ہے انہوں صحابہ کہہ لگے یار تو پیدل چل کے اینا دوروں نماز واسطے آنا ہے انج کر کوئی سواری لے لے اونٹ کوئی گدا خرید لے رات دا ویلا ہوندہ ہے گرمی دا موسم ہوندہ ہے تے تو وہ سواری تے سوار ہو کے مسجد میں جاگے نماز پڑھ لیا کر او نبی دا پروانہ پتہ جی اگو جواب کی دیندہ ہے آمدے نے نہیں تسی سواری آمدے ہو میں تے بھی نہیں چاہم
چاہتا کہ میرا گھر مسجد نبوی دے قریب ہو جائے، میں تے مسجد نبوی دے قریب بھی اپنا گھر نہیں لینا چاہتا، سواری بھی نہیں لینا، کیوں اس واسطے کہ میں جانا میں دوروں چل کے مسجد وال نماز واسطے آواں، میرے جننے قدم لگن گے خیر والے ہون گے، نماز پڑھ کے پھر جاواں گا میرے قدم لگن گے۔ اللہ دے پاک نبی نو اس صحابی دی گل دسی گئی، اللہ دے محبوب یہ انصاری صحابی ہم دے، میں مسجد دے لاگے اپنا گھر بھی نہیں بناواں گا، میں مسجد واسطے آنو میں کوئی سواری بھی نہیں لواں گا، میرے قدم دے نشان لگن گے، میرے قدم اللہ دی عبادت واسطے جتنے لگن گے۔ میرے سونے پیغمبر نے فرمایا او میرے صحابی جیم دی اے نیت تے اللہ پوری فرما دے گا۔ مطلب کی ہے میرے پیغمبر دا فرمان کہ جنہیں قدم مسجد وال چک کے جائے گا انہیں اللہ درجے بلند کر دے گا۔ او لوگوں کتنا ذوق ہے، کتنا شوق اللہ دی عبادت دا، پھر لذت کیوں نہ آئے؟ اینا پیدل چل کے آمدہ بندہ صرف اس واسطے میں رب دی عبادت کرنی ہے، پیدل چل کے پھر جاندہ ہے اس واسطے کہ میں رب دی عبادت کر کے جا رہا، ان دے قدم قدم تے میرا اللہ درجے بھی بلند کرے گا، رب گناہ بھی معاف کر دے گا۔ ذرا اللہ دی عبادت کر کے لذت دے، رب دی عبادت اندر لذت کتنی ہے، رب دی عبادت اندر دوستا سکون کتنا ہے۔ یہ تے نبی دا پروانہ، یہ تے میرے نبی دا صحابی ہے جن دی خواہش میں رب دی عبادت واسطے مسجد وال پیدل چل کے جاوا۔ اوے میں تے تو پیدل تے کی، اسی تے سواری تے آن واسطے بھی تیار نہیں، کیوں اس واسطے کہ مقصد نو نہیں پہچانیا۔ اللہ کرے ساڑے دلہ وچ بات اتر جائے۔ اللہ فرمان دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ فرمایا میں جنہ انسانانو اپنی عبادت واسطے پیدا فرمایا، میں اپنی عبادت واسطے سعید بن مسیب کو رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے نے، بہت بڑے تابعی گزرے نے، انہاں نو شرف ملے ہے میرے نبی دے صحابہ دی ملاقات دا، میرے پیغمبر دے یاراں کول بین دا۔ میرے نبی نے فرمایا لوگو جنہیں ایمان دی حالت نال مینوں ویکھیا اوندے تے اللہ جہنم دی آگ حرام کر دے گا، او جنہیں میرے ویکھن والے نو ویکھ لیا اللہ اوندے تے بھی جہنم دی آگ حرام کر دے گا۔ اے سعید بن مسیب رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے، بہت بڑے حدیث دے محدث گزرے نے، اپنے متعلق فرماتے نے 30 یا 40 سال دار سے دیا، 30 یا 40 سال دے عرصے دیا نمازاں، اوے نمازاں ہی نہیں فرماتے نے 30 یا 40 سال دے عرصے دیا 5 نمازاں دی ازال میں مسجد وچ کھلو کے سندا رہا۔ ہائے میرے اللہ سانو بھی اللہ ذوق پیدا نسی، سانو بھی ذوق دے دے۔ فرماندے نے 40 سال میں ہر نماز دی اذان مسجد وچ آ کے سنیے، او لوگوں انہاں نو کوئی نہیں کم سی، او بھی تجارت کر دے سن، انہاں نال پیٹ نہیں سی لگیا، او بھی کھاندے سن، انہاں دے بیوی بچے بھی سن، پر نہیں اللہ دی عبادت نو ذوق سمجھے آئے، رب دی عبادت کیتی ہے تے لذت رب نے کنی نصیب فرمائی ہے۔ آج اسی کلپنے او یار مسجد وچ آیا کر، اذان اور تکبیر تے درمیان
کچھ تے 2 نفل پڑھ لیا کر نماز کھڑی ہون تو پہلے میرے پیغمبر نے فرمایا 2 اذانہ دے درمیان نماز او 2 رکعتاں ہی پاویں پڑھ لے پر نہیں آندے اسی دوڑ کے ملنے ذوق جو نہیں رہا او شوق صحابہ تے تابعین والا ساڈے دلاں وچ نہیں رہا اللہ لیکن بھائی جدو تو اللہ دی عبادت کرے گا اللہ دی عبادت کر کے میرا رب تینو ستے نو بھی سکون دے گا تو کاروبار کردہ ہوئے گا رب تینو کاروبار اندر بھی سکون دے گا رب تینو اولاد اندر بھی راحت سکون عطا فرمائے گا کدوں جدو اسی اللہ دی عبادت رب واسطے کرا گے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ امام احمد رحمت اللہ علیہ یہ بھی بہت بڑے محدث گزرے نے امام احمد انہ دا نام سلیمان رحمت اللہ علیہ نے اپنے متعلق فرماندے نے میری 40 سالہ زندگی دے اندر دوست ذرا غور کری امام احمد فرماندے نے میری 40 سالہ زندگی دے اندر صرف ایک نماز میری تکبیر اللہ تو رہی ہے میری صرف ایک نماز با جماعت رہی ہے باقی ساری نمازاں 40 سال دیا نمازاں میریاں با جماعت گزریا تکبیر اللہ دے نال گزریا پوچھن والا پوچھ دے امام صاحب 40 سال دے اندر جیڑی ایک نماز تواڈی رہی ہے جماعت تو رہ گئی ہے امام صاحب ان دی وجہ کی ہے وہ کیوں رہ گئی ہے امام احمد فرماندے نے اس دن میری والدہ فوت ہو گئی میری والدہ رب نو پیاریاں ہو گئی میں انہاں دے کفن و دفن دا انتظام میں چل گیا اس دن میری زندگی دی 40 سال دی زندگی دی میری ایک نماز بعد جماعت تو رہی ہے اور لوگوں آج سوچو تے صحیح نا 40 سال دیاں نمازاں کوئی بھی تکبیر اللہ تو بغیر جماعت تو نہیں پڑھی گئی صرف ایک نماز والدہ دی موت دی وجہ نہ با جماعت نہیں پڑھی گئی اسی بھی سوچئے کنے بندے ہونگے جنہ دیاں 5 نمازیں تکبیر اللہ نال گزر دیا کوئی ایک پڑھ دے کوئی 2 جماعت نال پڑھ دے کوئی 3 پڑھ لیندہ کئیاں دیاں 4 5 نمازیں بغیر جماعت دے پڑھیاں جا رہی نے اوے ذوق نہیں رہا کدی لذت دے وے تکبیر اللہ نال آکے نماز پڑھن دی با جماعت نماز ادا کرن دی لذت دے وے کدی یہ شوق تے اپنے دل دے اندر پیدا کر گئے وے کہ اللہ نے میں نو بنایا کا دے واسطے میری زندگی دا مقصد کی ہے میں کیڑے کھیل تماشیاں وچ لگیا میں کیڑی دنیا وچ اپنی قیمتی زندگی تباہ ہو برباد کردہ جا رہا حضرات وقت ہے پتہ نہیں کل آئے کہ نہ آئے پتہ نہیں اثر دی نماز دا ویلا بھی ملے کہ نہ ملے او میری زندگی میرے اختیار اندر نہیں میری زندگی میرے رب دے اختیار اندر او جدو چاہے زندگی مکائے اج زندیاں وچ کل مردیاں دی سب شامل کر دے حال تیرا بھی ہے وے اج زندہ ہے کل مردیاں دی سب اندر اج کہنیاں فلاں خطیب صاحب حافظہ اللہ کل کمانگے رحمت اللہ علیہ اج بیٹے واسطے دعا کروانے آئے اسے بیٹے دی موت ہے کلوں دی مغفرت دی دعا کروانے آج باپ بیمار ہے بیٹا
دعا شفا دی کرواندہ ہے، اوہ بیٹا ہی کل پتر باپ فوت ہو جاندہ ہے، بیٹا ہی اپنے باپ دی مغفرت دی دعا کرواندہ ہے۔ حضرات پھر کیوں نہیں سمجھ دے، کیوں اس دنیا نال دل لگا لیا، کیوں اس دنیا نال محبت پا لیا نے؟ میرے بھائی اے تے امام سن، اے تے اللہ دے ولی، اللہ دے پیارے نے جناب بشر بن حسن، اے نہ دے متعلق ہے بشر بن حسن رحمت اللہ علیہ، اے بہت بڑے حدیث دے امام گزرے نے، بہت بڑے محدث گزرے نے، فرماتے نے بصرے دی جامعہ مسجد دے اندر 50 سال دار سا آیا لوگوں کیویں تڑفاواں میں توانوں، کیویں تواڈے دل وچ بات بٹھاواں، اللہ دی عبادت دا ذوق، اللہ دی عبادت دی شوق میں کیویں تیرا دل پھاڑ کے وچ اتارا۔ فرماندے نے بشر بن حسن فرماندے نے انہاں دے متعلق آمدہ بصرے دی جامعہ مسجد دے اندر 50 سال نماز پہلی صف وچ ادا فرماندے رہے، 50 سال دیاں 5 نمازاں پہلی صف دے وچ ادا کیتیاں نے۔ ہن ممی ذرا سوچا، تسی بھی سوچو تے صحیح نا یارو، انسان نہیں سن، انہاں دے نال اللہ نے پیٹ نہیں سے لگایا، سب کچھ لگیا سی، پر انہاں اللہ دی عبادت دی لذت نو چکھ لیا، انہاں دے دل وچ اللہ دی عبادت دا شوق آ گیا، ساڈے دل وچ شوق نہیں آیا، اسا اپنی زندگی دا مقصد نہیں پہچانیا۔ اس واسطے بھائی آؤ اسی بھی اپنی زندگی دیاں 5 نمازاں با نماز پڑھیے، 5 نمازاں تکبیر اولانا، ہر عبادت کر، ہر عمل کر جندے تے رب راضی ہو جائے، او کوئی اللہ دی عبادت ہے، جیڑے عمل تے رب راضی ہو جائے او عمل ہی اللہ دی عبادت ہے، جیڑی بات رب ناراض ہوئے، رب دی ناراضگی والا کم چھڑ دے، رب دی ناراضگی والا کم چھڑ دے، اے بھی رب دی عبادت، 5 وقت دی نماز پڑھ، اللہ دی عبادت، رمضان آ رہے ہے، رمضان دے روزے رکھ، اللہ دی عبادت ہے، رمضان آ رہے ہے، رات نو قیام کر، اللہ دی عبادت ہے، میاں صدقہ خیرات ادا کر، اللہ دی عبادت ہے، غریبہ مسکینہ نو روزے رکھوا، انہاں دی سحری دا انتظام کر، اللہ دی عبادت ہے، انہاں دی افطاری دا انتظام کر، اللہ دی عبادت ہے، یتیمہ دا خیال کر، اللہ دی عبادت ہے، بیوہ دا خیال کر، اللہ دی عبادت ہے، لاتاج محتاجاں دا خیال کر، اللہ دی عبادت ہے، رستے تو جناب کنڈے اتار دے، اٹھا لے، رب دی عبادت ہے، رستے تو پتھر اٹھا لے، کسے نو ٹھیڈا نہ لگے، رب دی عبادت ہے، کسے جانور تے رحم کر، رب دی عبادت ہے، او کتے نو پانی پلا جانا، رب دی عبادت ہے۔ آئے اللہ تو اپنے بندے دا حق نہیں رکھ دا، جن نے صرف کتے نو پانی پلایا، میرے رب نے ان دی زندگی دے گناہ معاف کر کے انہوں جنت عطا فرما دیتی ہے۔ انہیں کتے نو پانی پلایا، رب راضی ہو گیا، اور یار تو روزے دار دا کسے غریب نو روزہ رکھوائیں گا، رب کیوں نہ راضی ہوئے گا، کسے دا روزہ کھلوائیں گا، رب کیوں نہ راضی ہوئے گا، کسے نو دعوت نماز دی دیں گا، رب کیوں نہ راضی ہوئے گا، کسے نو دعوت قرآن دی تلاوت دی دیں گا، رب کیوں نہ راضی ہوئے گا، کسے نو دعوت مسجد بنان دی دیں گا، رب کیوں نہ راضی ہوئے گا۔ رب دا گھر ان دی عبادت واسطے بنا جائیں گا، میرا رب تیرے تے راضی ہو جائے گا۔ وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا جنہ انسانانو میں
میں اپنی عبادت واسطے بنایا ہے۔ اللہ ساڈے دلاں دے اندر اپنی عبادت دا ذوق پیدا فرما دے، اللہ اپنی عبادت دا شوق پیدا فرما دے، جس شوق جس ذوق جس محبت نال ساڈے نبی تیری عبادت کر دے رہے، ساڈے پیغمبر دے صحابہ اللہ تیری عبادت میں زندگی گزار گئے، صحابہ نو تکن والے تابعین اللہ تیری عبادت میں زندگی گزار گئے، جی میں ساڈے نبی دیاں بیویاں ساڈیاں ماواں تیری عبادت میں زندگی گزار گئیاں، پیغمبر دیاں بیٹیاں اللہ تیری عبادت میں زندگی گزار گئیاں، اللہ نبی دے نواسے تیری عبادت میں زندگی گزار گئے۔ عرشہ والیا سانو بھی اپنی عبادت واسطے قبول فرما لے، میریاں ماواں تے بہناں نو بھی اپنی عبادت دا پیغمبر دی بیویاں بیٹیاں والی جو عبادت ذوق نال کر دے، اللہ ساڈیاں ماواں بہناں نو بھی او شوق نصیب فرما دے۔ انشاءاللہ رمضان دی آمد ہے، آئندہ خطبہ رو رمضان وچ ہی آئے گا، ان دی تیاری کرو، خوش نصیب ہوگے جنہاں نو اللہ مہینہ پھر نصیب فرمائے گا۔ اس مہینے دی عبادت اس مہینے دی برکات حاصل کرنے واسطے تیاریاں کرو، بڑیاں رب دیاں رحمتاں دے نزول اس مہینے دے اندر ہوندے نے، اللہ مینوں تانوں اے حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ انشاءاللہ اس عنوان تے ہوئے گا کہ تو مومن بن کے اللہ واسطے مومن بن کے ذرا دیکھ، جدو اللہ واسطے اسی ایمان لے آواں گے، اللہ واسطے مومن بن جاواں گے، پھر دیکھنا اس مومن دی اللہ قدر و قیمت کتنی عطا کرے گا، اللہ اس نو کتنیاں برکتاں نال نوازے گا۔ اللہ عمل دی توفیق عطا فرما، اللہ سانو اپنے نال جڑن دی توفیق دے دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔